نبی علیہ الصلوۃ والسلام نے جس وقت توحید دی دعوت دیتی ہے، کلمے دی دعوت دیتی ہے، تو سب تو پہلے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جڑے فرائض دی طرف لوگاں نو توجہ دلاندے سی، پاک پیغمبر فرماندے نے بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ پاک پیغمبر فرماندے نے اللہ نے اسلام دی امارت نو 5 ستوناں تے کھڑیاں کر دیتا ہے۔ سب تو پہلی چیز کلمہ شہادت، اللہ دی توحید دی گواہی دینا اور رسول اللہ دی رسالت دی گواہی دینا۔ میرے محترم بھائیو، دوجی چیز اللہ نے ہر مسلمان تے کلمہ پڑھن والے تے دن رات دے اندر 5 نمازاں فرض کر دیتیاں نے۔ تیجی چیز اللہ رب العالمین نے اہل ایمان چوں صاحب حیثیت لوگاں تے زکوٰۃ فرض کر دیتی ہے۔ چوتھی چیز اللہ اکبر صاحب حیثیت ایمان والیاں تے اللہ نے بیت اللہ دا حج فرض کر دیتا ہے۔ اور 5ویں چیز کہ اگر زندگی دے اندر رمضان آ جائے، اللہ نے تانوں صحت دیتی ہے، تندرستی دیتی ہے، تسی کسے قسم دی بیماری دے اندر مبتلا نہیں جے، تے پھر اپنے رب دا شکریہ ادا کرو اور رمضان دے پورے رمضان دے روزے رکھو۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا کہ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو، رمضان دے روزے اللہ نے تواڈے تے فرض کر دیتے نے جویں تواڈے تو پہلے لوگاں تے فرض کیتے سی۔ حضرات ہن غور کریا جے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک عرابی بندہ، دیہاتی تے پینڈو بندہ آیا تے آ کے کہندا اے اے اللہ دے پاک پیغمبر جی، مینوں کوئی ایسا عمل دس دیو کہ میں او کم کراں تے اللہ مینوں جنت دا داخلہ نصیب فرما دے، جنت دا داخلہ دے دے اور جہنم تو خلاصی عطا فرما دے، جہنم تو دوری دے دے۔ اللہ اکبر کبیرہ۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس دیہاتی نو اپنے قریب کر کے بیٹھا لیا اور آقا فرماندے نے اے میرے صحابی، اللہ نے تیرے تے کلمہ توحید پڑھنے تو بعد اللہ نے تیرے تے 5 نمازاں فرض کر دیتیاں نے۔ کہن لگا اے اللہ دے پاک پیغمبر جی، اے تے فرماؤ نا کہ انہاں 5 نمازاں تو علاوہ کوئی اور فرض بھی میرے ذمے ہے۔ فرمایا کہ اگر نفل پڑھ لیں تے تیرے واسطے بہتر ہے۔ اللہ اکبر۔ پھر پاک پیغمبر فرماندے نے اگر تیرا مال نصاب نو پہنچ جائے، تیرے تے زکوٰۃ دی ادائیگی ہے۔ کہن لگا اللہ دے نبی جی، فرض زکوٰۃ تو علاوہ، فرض صدقے تو علاوہ کوئی اور صدقہ میرے ذمے ہوئے؟ فرمایا اگر نفلی صدقہ کریں گا تیرے واسطے بہتر ہے۔ آقا فرماندے نے اگر اللہ نے تینوں استطاعت دیتی ہے بیت اللہ دا حج کر لے۔ کہن لگا اللہ دے پاک پیغمبر جی، اس تو علاوہ کوئی اور چیز میرے تے فرض ہوئے؟ فرمایا کہ اگر نفلی حج کریں گا، نفلی عمرے کریں گا تیرے واسطے بہتر ہے۔ اور آقا فرماندے نے اللہ نے تیرے تے روزے فرض کر دیتے نے، رمضان آ جائے تے اللہ دی رضا واسطے روزے رکھنے نے۔ اللہ اکبر۔ کہن لگا اللہ دے پاک پیغمبر جی، اے دسو نا رمضان تو علاوہ کوئی اور روزہ بھی میرے تے فرض ہوئے؟ فرمایا اگر نفلی روزے رکھیں گا تیرے واسطے بہتر ہے۔ میرے محترم بھائیو غور کریا جے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدوں اس نو اسلام دی بنیادی تعلیم دے دیتی تے کہن لگا واللہ لا ازید ولا انقص۔ اے اللہ دے پاک پیغمبر جی، میں اللہ نو گواہ بنا کے کہہ رہا کہ میں
انہاں فرائض دے اندر نہ کمی کرانگا نہ زیادتی کرانگا، انی گل کہہ کے تے اے اٹھ کے ٹر پیندا اے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے کول بیٹھے صحابہ کرام نو مخاطب کر کے فرمایا، اے میرے صحابہ افلاح ان صدقہ، اگر اے بندہ اپنی گل تے پورا اتراندا اے، اگر اے بندہ اپنی گل دے اندر سچا اے تے اے بندہ کامیاب ہو گیا۔ ایک حدیث دے اندر افلاح و انجا، فرمایا کہ اے بندہ کامیاب بھی ہو گیا تے اے بندہ نجات بھی پا گیا۔